بریک توں بعد اس حصے دے وچ آپاں گل کردے ہاں جیہڑا ایہہ معاہدہ ہے، یعنی اک معاہدہ تاں ہویا، دنیا بدل گئی۔ امریکہ اور ایران دے درمیان امن جیہڑا معاہدہ ہے، اس توں بعد دنیا دی معاشی شاہرگ جیہڑی ہے، اوہ اک واری فیر دھڑکن لگ پئی ہے، اوہدی دھک دھک دی آواز آؤن لگ پئی ہے۔ امریکہ اور ایران دے درمیان تاریخی بریک تھرو ہو چکیا ہے اور اس بریک تھرو توں بعد ہن دنیا دی معاشی جیہڑی شاہرگ ہے نا، اوہ چل پئے گی۔ یعنی پروگرام دے پہلے حصے دے وچ جو کہ تہانوں میں خوشخبری دتی ہے کہ ایہہ ڈیجیٹل جیہڑے سائن نیں اوہ ہو گئے نیں، ہن اس توں بعد اگے کی ہو رہیا ہے اوہ دسدے ہاں۔ اور اوہ ایہی ہے کہ آبنائے ہرمز جیہڑی ہے اوہ پوری طرح کھل چکی ہے۔ امریکی صدر نے خود بہت وڈا دعویٰ کر دتا ہے۔ انہاں نے تصدیق کیتی ہے کہ آبنائے ہرمز دے وچ بحری جہازاں دی آمد و رفت دوبارہ شروع ہو گئی ہے اور تیل دے نال لدے ہوئے وڈے وڈے بحری جہاز جیہڑے نیں اوہ اس اہم ترین آبی گزرگاہ توں باہر نکلدے پئے نیں اور امریکی صدر دے مطابق ایہہ بحری جہاز ہن جنوبی بحری راستے دی طرف ودھدے پئے۔ اچھا، اس راستے نوں ہن مکمل طور دے اتے محفوظ اور صاف قرار دتا جا رہیا ہے۔ امریکی صدر دا کہنا ہے کہ آبنائے ہرمز نوں دنیا بھر دی تجارتی سرگرمیاں واسطے بالکل مفت کھول دتا گیا۔ اچھا، ایتھے کوئی ٹیکس نہیں ہوئے گا، کوئی رکاوٹ نہیں ہوئے گی۔ دنیا بھر دے جہاز جیہڑے نیں اوہ آودیاں آودیاں منزلاں دی طرف روانہ ہون گے اور ہو چکے نیں اور تیل دی روانی اک واری فیر شروع کر دتی گئی ہے۔ کی ایہہ واقعی اک نویں معاشی دور دا اک آغاز نہیں لگدا پیا، یا صرف اک سمجھ لو کہ عارضی ریلیف لگدا پیا؟ امریکہ اور ایران دے وچ جنگ بندی دا ایہہ معاہدہ دنیا واسطے سکون دا باعث ہے۔ آبنائے ہرمز نوں دوبارہ کھولن دے اس عبوری معاہدے دے اتے پہنچدے ہی عالمی مارکیٹ دے وچ جیہڑا نا اوہ اک تیزی جیہی آ گئی ہے اور اس فیصلے نے توانائی دی سپلائی دا اک بہت وڈا جیہڑا مسئلہ بنیا ہویا سی، اوہ حل کر دتا ہے۔ دنیا بھر دے وچ افراط زر یعنی مہنگائی دا جیہڑا خوف سی، اوہ کافی حد تک گھٹ ہو گیا۔ شرح سود دے اتے ودھدے ہوئے جیہڑے دباؤ دے خطرات سی، اوہ وی کافی حد تک ٹھیک ہو گئے۔ مطلب سچی گل تاں ایہہ ہے کہ اس معاہدے توں بعد عالمی معیشت جیہڑا سنگ گھٹیا پیا سی نا، اوہ ہن ساہ لیندی پئی ہے کھل کے۔ دنیا بھر دے جیہڑے تاجر نیں اور وڈے وڈے صنعتکار نیں، انٹرنیشنل ٹرانسپورٹ جیہڑیاں کمپنیاں نیں، غریب کسان اور دنیا دے مرکزی بینکس جیہڑے نیں، اوہ سارے سکھ دا ساہ لیندے پئے آ۔ انہاں نے ہن معاشی ترقی اور ایہدے نال جڑیاں ہوئیاں مزید بہت ساریاں چیزاں ہے، انہاں دی لاگت توں متعلق آپدیاں توقعات جیہڑیاں نیں اوہ دوبارہ توں ترتیب دینیاں شروع کر دتیاں نیں۔ لیکن مطلب لائک سمجھو ایہہ کہ کچھ نہ کچھ ہتھے لگن دی بجائے بہت کچھ ہتھے لگن دی امید کیتی جا رہی ہے۔ اس اک فیصلے دے نال عالمی مارکیٹ دے وچ اک ایسی زبردست ہلچل مچی ہے کہ خام تیل دیاں قیمتاں یکدم زمین دے اتے آ گئیاں۔ دوجے پاسے اک چیز دیاں قیمتاں آسمان نوں لگ گئیاں، اوہ ہیگیاں سونے دیاں قیمتاں۔ سونے دیاں قیمتاں نوں سمجھو جیویں پر لگ گئے۔ سونا اچانک آسمان نال گلاں باتاں کردا پیا، انسان نال نہیں۔ ڈیجیٹل کرنسی یعنی جیہڑا بٹ کوائن ہے، اوہ وی صرف اور صرف 2 ہفتیاں دے اندر اندر آپدی بلند ترین سطح تے پہنچ گیا۔ عالمی سٹاک مارکیٹاں اور ایکویٹی جیہڑیاں مارکیٹاں ہوندیاں نیں، انہاں وچ وی کافی زیادہ تیزی آ گئی ہے۔ معاہدے دا باقاعدہ اعلان ہوندے ہی ایہہ سارا کچھ ہو گیا۔ تیل دیاں قیمتاں ڈگیاں تاں سونا اور چاندی مزید مہنگے ہو گئے۔ تیل the market نے اس ڈیل دے اتے سب توں زیادہ فوری اور تگڑا قسم دا ردعمل دکھایا۔ برنٹ جیہڑا کروڈ ہے، اوہدی قیمت 5.3% تک ڈگ پئی ہے۔ ایہہ قیمت ہن 83 ڈالر فی بیرل توں وی تھلے آئے گی۔ دوجے پاسے جیہڑا ہے ویسٹ ٹیکساس ہے اور انٹرمیڈیٹ ہے اوہ وی، اور WTI ہیگا اوہ وی، اوہدیاں قیمتاں وی ہولی ہولی جیہڑا نا اوہ سستیاں ہوندیاں پئیاں، تیل وی کافی سستا ہوندا پیا۔ یعنی ہر پاسے اک خوشی دی لہر آندی پئی ہے۔ اچھا، پاکستان دی گل کردے ہاں تے پاکستان دے وچ سونے دیاں قیمتاں نے پچھلے سارے ریکارڈ ہی توڑ دتے ہے۔ ملک دے وچ سونے دیاں قیمتاں اچانک اینیاں زیادہ آسمان تے چلیاں گئیاں نیں۔ یعنی اگر سونا ہے اوہدی گل کریے تاں 4,55,136 روپے تک پہنچ گیا۔ یعنی اک عام بندہ سونے دے بارے چ تاں سوچ وی نہیں سکدا۔ مینوں لگدا کہ سوچن دے اتے وی ٹیکس لگ جانا ہے۔ اور اس عالمی معاشی صورتحال دے اتے بین الاقوامی مالیاتی جیہڑے فنڈ نیں، یعنی IMF دا جیہڑا بہت وڈا بیان ہے، اوہ سامنے آیا ہے۔ IMF دی جیہڑی منیجنگ ڈائریکٹر ہے، انہاں نے آکھیا جناب کہ امریکہ اور ایران دے درمیان جنگ بندی دے اس معاہدے دا اک کھل کے خیر مقدم وی کیتا ہے اور انہاں نے آپدے اک خصوصی بیان دے وچ آکھیا ہے کہ ایہہ اک اچھا قدم ہے، مگر ہجے وی جیہڑے چیلنجز نیں، اوہ اوتھے دے اوتھے پئے نیں۔ جیہڑا توانائی دا بحران ہے، جیہڑا چلدا پیا، اوہ اینی چھیتی ختم نہیں ہو سکدا۔ دوجے پاسے جیہڑی سپلائی چین ہے، اوہدا تعطل مکمل طور دے اتے ختم ہون دے وچ ہجے وی کچھ ٹائم لگے گا۔ انہاں نے دنیا نوں خبردار کیتا ہے کہ جنگ دے دوران بنیادی ڈھانچے نوں جیہڑا نا اوہ جیہڑا پہنچنا ہے نا، جیہڑا نقصان اوہنوں ہویا ہے، اوہدی بحالی وچ ہجے مزید ٹائم لگ سکدا ہے۔ اوہ فوری طور دے اتے حل ہو جاوے، ایہہ ہو نہیں سکدا۔ ایہدے وچ تھوڑا جیہا صبر کرنا پئے گا۔ اور اوہناں نے مزید آکھیا کہ عالمی معاشی بحالی دا جیہڑا دارومدار ہے، ہن اوہ مکمل طور دے اتے اس گل دے اتے ہے کہ توانائی دی جیہڑی فراہمی ہے، اوہنوں پہنچن والا ایہہ جھٹکا کنا کو شدید سی۔ یعنی جنا گہرا زخم ہوئے گا، اوہ بھرن دے وچ ظاہری گل ہے اونا ہی ٹائم لئے گا۔ دنیا دیاں نظراں ہن 19 جون دے اتے جمیاں ہوئیاں۔ اگر اس امن معاہدے دے کر کے ایہہ ساریاں چیزاں دے وچ اینی تبدیلی آ سکدی ہے، سو لہٰذا اگر باقاعدہ طور دے اتے ایہہ سائن ہو جاندے آ اس معاہدے دے اتے، تاں فیر بہت وڈیاں تبدیلیاں رونما ہون گیاں۔ سو لہٰذا 19 جون دے اتے نظراں جمیاں ہوئیاں۔ 19 جون نوں جنیوا دے وچ اس تاریخی امن معاہدے دے اتے امریکہ اور ایران باقاعدہ طور دے اتے سائن کرن گے۔ اور امید ایہہ کیتی جا رہی ہے کہ ایہناں دستخطاں توں بعد مشرق وسطیٰ دی جیہڑی تاریخ ہے، اک بالکل ہی نویں دور دے وچ جاوے گی۔ تمام جنے وی تجارتی راہ نیں یا رکاوٹاں نیں، اوہ ہمیشہ واسطے ہٹ جان گیاں اور جیہڑیاں نا اوہ معاشی جیہڑی سٹیبلٹی ہے، اوہ قائم ہووے گی۔ اک دوجے دے اتے جیہڑے حملے نیں اور بھیانک جیہڑے خطرات سی اک دوجے دے اتے، اوہ ٹل جان گے اور خلیج فارس دے تمام ممالک اک دوجے دے نال بالکل اک نویں جیہڑی شروعات ہوندی ہے یا آغاز ہوندا ہے، اوہ کرن گے۔ ایتھے ایہہ سوچنا وی ضروری ہے کہ کی خلیجی خطے دے سارے فریق اس تلخ جیہڑا تجربہ ہویا ہے، ایہدے توں کجھ سکھن گے؟ کی اوہ اس چیز نوں یقینی بناؤن گے کہ مستقبل دے وچ اس خطے نوں اس طرح دے بھیانک معاشی اور جیہڑے فوجی تجربات جیہڑے کردے پھردے سی، ایہہ دوبارہ نہیں کرنے چاہیدے؟ اور ایہدے نال نال سب توں وڈی اور ضروری چیز ایہہ ہے کہ خطے دے جیہڑے سارے ملک نیں، اوہ سفارتی حکمت دے نال اگے ودھن گے۔ اور ایہناں نوں چاہیدا ہے کہ اوہ جنگ دی جیہڑیاں تلخ یاداں نیں نا، اوہناں نوں ہمیشہ اپنے مائنڈ وچ رکھن ویسے کہ ایہدا نقصان کی ہوندا ہے، ٹھیک ہے، اور ایہدا نقصان کی ہویا، کسے نوں ایہدا فائدہ کی ہویا۔ ہر چیز دے جیہڑے کانسیکوئنسز ہوندے نیں، اوہناں نوں سامنے رکھدے ہوئے انسان نوں اگے والے ٹائم the جیہڑا نا اوہ فیصلہ کرنا چاہیدا ہے۔ خلیجی خطے دی جیہڑی ساری دولت ہے اور جیہڑے سارے دولت مند نیں، اوہ ترقی یافتہ جیہڑیاں ریاستاں ہوندیاں نیں، اوہ اس پوری صورتحال دے وچ کسے ڈراؤنے خواب توں اوہناں واسطے گھٹ نہیں ہوئے گا، جس صورتحال دا سامنا پچھلے مہینیاں وچ ہو چکیا ہویا۔ اور جدوں اگ لگی ہووے نا تے اس اگ نوں بجھاؤن دا وقت آیا ہووے، تاں اوہدے وچ بہت سارے ملک جیہڑے نیں اوہ ثالثی دا کردار کر کے خطے دے وچ جیہڑا امن ہے اوہ وی قائم کردے آ، تاکہ آسے پاسے دے ملکاں نوں وی بھرپور فائدہ ہووے۔ بہرحال، ہن وقت آ گیا ہے کہ باہمی جیہڑیاں رنجشاں ہیگیاں نیں، اوہناں نوں ختم کر کے ہمیشہ واسطے مٹا دتا جاوے اور دلاں دے وچ اعتماد نوں فروغ دتا جاوے، تاکہ مزید ترقی دے جیہڑے مواقع نیں اوہ پیدا ہون۔ بہرحال،